پوچھ تے پیار نہیں کرنا رسول اللہ علیہ السلام نال انے وا پیار کرنا ہے جتھے حضور دی گل آ جاوے لوگا پیچھے ہٹوئے تسی ساڈے کم نہیں آونا ساڈے نبی نے اس قبر وچ ساڈے کم آونا ہے اسی تیری خاطر آدھے نبی نال وفاداریاں اسی چھڑ سکدے نہیں اللہ تعالیٰ حضور دے صدقے تانوں تے مینوں سارے نوں سلامت رکھے اور چک تجانا مانڈل والے دوست احباب جنہاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی یاد وچ ایڈی وڈی محفل پاک کیتی تانوں میں اگے بھی دس رہا سی نا بھی علاقے وچ کام مٹھا پے گیا کچھ سختیاں کچھ قانون تسی ہر مشکل تو عبور ہوتے پورے علاقے وچ تسی رسول اللہ علیہ وسلم دا پیغام پہنچاندے جے قیامت والے دیہاڑے دا مول پے جانا ہے حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون اللہ دانو سلامت رکھے تے تہاڈی اس ریت نو بھی سلامت رکھے جڑے مبارک دین دی خدمت واسطے تسی کوشش کردے جے اور تسی خیرات کردے جے کئی دکھ درد غم پریشانیاں تہاڈے علاقے دیاں دور ہو جاندیاں نے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برکت دے نال تے ظاہر ہے گڈی چلدی ڈرائیور نال تے تہاڈے ڈرائیور بھی اللہ نے چنگے دتے نے قاری غلام مصطفیٰ صاحب مولوی ہوندے نے بس ٹھیک ہے کھا چٹا نماز پڑھا چھڈی اندر وڑ گیا کھا چٹا نماز پڑھا چھڈی اندر وڑ گیا تاں ہی اسی کمزور ہوئے ہیں کہ اسی محنتاں کردے کوششاں کردے لوگاں نوں ملدے ورک کردے آدھے ہر مسجد وچ حفظ قرآن دی کلاس اسی لا دیندے پھر سانوں سنیاں نوں یہ ٹائم نہیں ویکھنا پینا ہا ساڈی عوام دربارہ بھی نہ لگ گئی ادھر جناب جا رہی نے گڈیاں آ رہی نے گڈیاں چادر چڑھ گئی فلانا ہو گیا تے مدرسے ساڈے اجڑدے جاندے نے سنیاں دے دسو اوتے درباراں تے جان آن نال علم نہیں نہ آونا علم دا قرآن پاک حفظ کرن نال تے عالم دین بنن نال آونا ہے مدرسے دے کامیاب ہون نال ہی آپا کامیاب ہوواں گے نا افراد دی قوت نال ہی تے بندہ آگاہ نکلدا ہے افرادی قوت کم ہو جاوے پھر بندہ کسے دے اگوں نہیں کھلو سکدا ہاں اس واسطے تہاڈی سارے دی کوشش ہونی چاہیے کہ محمد عربی دا مبارک دین اگاں تو آ جاوے ساڈے پتر حافظ بنن قاری بنن عالم بنن اور ماشاءاللہ اس طرح دے نوجوان جڑے علماء کرام ہیں وہ ہر علاقے چ ورک کر رہے ہیں محنت کر رہے ہیں لوگاں نوں سچ تے ذاتی مفاد انہاں نوں نہیں ہوندا بھائی ساڈی جناب واہ واہ ہوے حضرت صاحب نے زیادہ نام ہی نہیں فلیکس تے لکھوایا میں نے آکھا سی یار نام تے لکھوا لے نے کہ نہیں میں اللہ دی رضا واسطے کردا پیا تے پورے تجانے دا نام لکھ دیو گل ساری تجانے والیاں دی انہاں دے نام ذریعے نال ہی میں کوشش کرنا تے بس تجانا لکھ دیو میرا نام بھی آ جاوے گا اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے ہن میں انہاں دے اتی محک دین لگیاں عزت مآب جناب حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ صاحب اپنا خطیب اعظم چک تجانا منڈل اور ناظم تعلیمات مدرسہ جامع حضرت بابا خاکی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ محبت نال استقبال کرو گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 12 بجتے 11 بجتے